دھرتی تے لشکارے اوہدے، سورج چن ستارے اوہدے، ست سمندروں پار وی اوہ، جنگل بیلے سارے ای اوہدے۔ تے سانوں کی اے ڈر کسے دا، ساڈے نال سہارے اوہدے۔ حضرات محترم، ڈاکٹر امین صاحب جیہڑے کہ کسے تعارف دے محتاج نہیں، ملنگ بندے نیں، اوہ سپیشل تقریباً 8-10 لوک جیہڑے قصور توں اور لاہوروں تشریف لیائے نیں فقیر دی حاضری واسطے، جنہاں دے وچ پاکستان دے بڑے نامور ہیر خان عارفانہ کلام پڑھن والے نصیر سندھو صاحب اور حنیف صاحب آف برکی، اوہ وی تشریف فرما نیں۔ انشاءاللہ میں وی اپنی حاضری پیش کراں گا۔ میرے سجنو، بیلیو، مترو، ایہہ فقیر دی محفل اے تے فقیر دی محفل دے وچ اپنے دل، دماغ اور خواہش دے اتے کنٹرول رکھ کے بہی دا اے۔ میں تے ایہہ کہنا، جو میں 30-32 سال چ ویکھیا، جنہوں بہنا آ جائے نا ایہناں دی بارگاہ چ، اوہ پچھاں نہیں رہندا، اگاں ہی جائے گا۔ کی خیال اے؟ تن بارگاہواں ایسیاں نیں جنہاں چ کھلون دی جاچ آ جائے نا، بس اوہناں دے سامنے کھلون دی۔ پہلی بارگاہ ماں باپ دی، دوجی بارگاہ مرشد دی، تے تیجی بارگاہ رب دی۔ ایہناں دا آپس چ اک کنیکشن اے۔ حضرات محترم، اج دی محفل دا آغاز کر چھڈیا اے۔ میں راتی پاک پتن پڑھیا کلیانے، 5 بجے اوتھوں گیا، ستا نہیں میں۔ ایہہ فقیر دی محبت اے۔ ہن وی انشاءاللہ تازہ ہاں میں۔ جیہڑی گل کرن لگا، توجہ کرنی اے۔ حضرات محترم، ماں باپ دے بارے اللہ نے قرآن چ پتہ کی کہیا؟ ایہدے سامنے ذلیل ہو کے رہنا۔ کی ہو کے؟ اوہ جیہڑے قرآن پڑھدے او، اللہ نے لفظ استعمال کیتا ذلیلا۔ ہیں؟ میاں محمد بخش سرکار دا اک شعر اے کہ موتی چوگ جنہاں دی ہووے، اوہ نہیں چگدے دانے، تے جنہاں تے نظر مرشد دی ہووے، اوہ کملے بنن سیانے۔ حیدری۔ میں اک اللہ دے ولی توں پچھیا، میں کہیا بابا جی شعر سادہ اے، ہے وی پنجابی چ، لیکن ایہدا مطلب کی اے؟ فرماندے نیں، پتر، مرشد دی بارگاہ چ سیانا اوہ بندا اے جیہڑا کملا بن کے جاوے۔ اوئے ہوئے، تھوڑا جیہا نا، تھوڑی توجہ فرماؤ۔ جیہڑا شدہ بن کے جاوے، اور جیہڑا جھلا بن کے جاوے، جھلا۔ حضرات محترم، اک جگہ میاں صاحب فرماندے نیں کہ ہویا فنا فی الشیخ طالب، مرشد وچ سمایا۔ کی مطلب؟ ایہناں درویشاں نوں ایہہ نہیں چاہیدا کہ تسی جمعرات نوں پیر چمو، اگربتیاں بالو، روز جاؤ۔ ایہناں نوں پتہ کی چاہیدا اے؟ ایہناں نوں چاہیدا اے کہ جیہڑا ساڈے کول آوے نا، ساڈی سوچ نوں پڑھے۔ او بولو تے سہی۔ او ساڈے خیال نوں پڑھے، ساڈے شوق نوں پڑھے۔ میرے مرشد دا شوق کی اے؟ او میرے مرشد دا خیال کی اے؟ میرے مرشد دی بات کی اے؟ اس بات دے نال مل جانا منن اے، اس خیال دے نال مل جانا منن اے۔ حضرات محترم، جیہڑا نمازی اپنے خیال نوں نماز نہیں پڑھاوندا، اوہ نمازی نہیں ہو سکدا۔ خیال ٹک جاوے، یار نال خیال ٹک جاوے، تے فیر میں توں رہندی نہیں۔ میاں صاحب فرماندے نیں، ہویا فنا فی الشیخ طالب، اوئے مرشد وچ سمایا، تے لا الہ دی پھیر بہاری، الا اللہ گھر آیا۔ او تیرے سمجھن دے صدقے جاواں۔ لا الہ دی پھیر بہاری تے الا اللہ گھر آیا۔ میرے سجنو، بیلیو، مترو، تن ہستیاں، تن ہستیاں، اوہناں دا قصور نہیں ہوندا تے تن ہستیاں غریب نہیں ہوندیاں۔ حضرات محترم، ایہہ جیہڑے اسی لنگر نیاز درویشاں نوں دینے آں نا، ایہہ مہربانی اوہناں دی بڑی، بسم اللہ حضور، بسم اللہ۔ ایہہ اوہناں دی مہربانی اے کہ ساڈی نیاز اگوں پھڑ لیندے نیں۔ تھوڑا جیہا لیول نوں تھوڑا جیہا توجہ کرو گے، انشاءاللہ بڑا لطف آئے گا، ہیں؟ متاں شاپر دے کے تے پیسے دے کے تے سمجھو کہ اساں فقیر نوں کجھ دتا اے۔ مینوں رب کعبہ دی عزت دی قسم اے، اور جنہوں صرف رب چاہیدا ہووے نا، اوہنوں کسے شے دی لوڑ نہیں دی۔ ایہدا مطلب اے جے کوئی اوہناں نوں شے دئیے تے اوہ پھڑ لین، سمجھو اوہناں دی بڑی کرم نوازی اے۔ تن ہستیاں غریب نہیں ہوندیاں، مرشد، ماں باپ تے رب۔ انڈیا چ اک مینوں سکھ پچھدا، جی رب کیویں غریب نہیں ہوندا؟ میں کہیا تینوں میں اک مثال دینا، اکثر میں مثال دینا۔ اوہ سیل آئے اک بندے نے، بڑے تازے تازے، اک فقیر کولوں لنگھیا، کہندا، یار اللہ دے ناں تے اک سیل تے دے دے۔ کیہدے ناں تے؟ اللہ دے ناں تے۔ اوہنے نا وچوں لبھ لبھ کے جیہڑا گلیا سی نا، اوہ دتا۔ گلیا کنہوں دتا سی؟ او یار اچی بولو، کنہوں دتا؟ اللہ نوں۔ اوہ فقیر نا انج اوہنوں سیاں والے نوں ویکھ کے پتا کی کہندا؟ بڑی گل اے، اوہ رب نوں اپنے ورگا وی نہیں سمجھدا۔ سمجھ لگی میری گل دی؟ حضرات محترم، رب دی ذات نوں وی غریب نہیں سمجھنا۔ ایہہ ویکھیا نا، میرے محلے چ پمپ خراب ہو گیا مسیت دا۔ مولوی 24 دن اگراہی کردا رہیا تے 3500 روپیہ چاہیدا سی۔ اوہ 24 دناں چ 2800 اکٹھا ہویا۔ میں کہیا بڑی گل ای یار، ایتھے افسر وی نیں، سارا کجھ ای انج۔ کیونکہ میں نکلیا ساں، میں واپس گیا تے میں اعلان سنیا۔ میں کہیا بابا جی کنی دیر ہو گئی اگراہی کردیاں؟ اوہنے کہیا جی 24 دن ہو گئے نیں۔ میں کہیا ہن کنا گھٹدا؟ اوہنے کہیا 700۔ میں کہیا لے 700 میرے توں پھڑ تے سپیکر چ نہ منگیں اگوں توں۔ کیہدے چ؟ سپیکر چ۔ میرے سجنو، بیلیو، مترو، جس طرح تن ہستیاں غریب نہیں ہوندیاں، اوہ انج تن ہستیاں دا قصور وی نہیں ہوندا۔ میں اکثر گل کرنا، بابا بلھے شاہ سرکار، شاہ عنایت دی بیوی کہندی، بابا اپنے پتراں نوں نہیں پیار کردا اونا بلھے شاہ نوں بڑا کرنا ایں۔ اوہنے کہیا، بس ایہہ تینوں انج نہیں سمجھ لگنی، میرے ول ویکھنا۔ کہندے نیں، اوتھے کھلو جا تے ضمیر دی عدالت چ فیصلہ کریں کہ بلھا مینوں پیارا کیوں اے۔ او سجنو، بیلیو، مترو، وڈے پتر نوں آواز دتی۔ میں تہانوں مقام ادب دس رہیا، ادب لیٹ کریے تے فیض وی لیٹ ہو جاندا اے۔ اوئے ادب لیٹ کریے تے مراد وی لیٹ ہو جاندی اے۔ ادب نوں لمکائی رکھو بھاویں 40 سال، فیض نہیں ملنا۔ جدن کر لینا اے، اس ذات دی قسم اے، فقیر نے اودن ای تینوں فیض دے دینا۔ تیرے سمجھن دے صدقے۔ اوہ رانجھا آیا سی نا، تے چیلے پچھدے نیں، او بابا، مینوں 50 سال تیرے پیر دھوندیاں ہو گئے نیں، مینوں نہیں جوگ دتی۔ اک کہندا، 30 سال تیری کرسی ڈاہندیاں ہو گئے نیں، مینوں جوگ نہیں دتی۔ اگوں بال ناتھ کہندا، ذرا رانجھے دا ادب تے ویکھو۔ او تیرے سمجھن دے صدقے۔ حضرات محترم، شاہ عنایت سرکار نے وڈے پتر نوں آواز دتی، پانی لیا۔ پانی دا مٹی دا پیالہ پیش کیتا وڈے پتر نے۔ شاہ عنایت سرکار نے پھڑیا تے جان کے چھڈ دتا۔ وڈا پتر کہندا، ابا میں پھڑاتا سی، تیرا قصور اے۔ کیہدا قصور اے؟ ابے دا۔ نکے پتر نوں آواز دتی، اوہ پیالہ پھڑیا تے جان کے سرکار نے چھڈیا، اوہ وی ٹٹ گیا۔ نکا پتر وی کہندا، ابا جی تہاڈا قصور اے۔ فرماندے نیں، بلھے شاہ، پانی لے کے آ۔ او میں صدقے جاواں اچ گیلانیاں دے سید دے۔ انج پیش کیتا پانی تے پیالہ، شاہ عنایت سرکار نے انج ای پھڑیا تے جان کے چھڈتا۔ بلھے شاہ قدماں نوں ہتھ لا کے فرماندے نیں، سوہنیا، قصور میرا اے۔ کیہدا؟ شاہ عنایت فرماندے نیں، جا بلھیا، جے تیرا قصور اے، فیر قیامت تک تیرا ای قصور اے۔ جنہوں اپنا قصور کڈھن دی جاچ آ گئی کہ مرشد دے سامنے میرا قصور اے، حضرات محترم، فیض مل جائے گا۔ میں اک دو گلاں کر کے تے نصیر صاحب نوں بلاؤنا اے۔ انشاءاللہ نصیر صاحب توں بعد فیر میں خود پڑھنا تے فیر اینڈ تے حنیف صاحب نے پڑھنا۔ ٹھیک اے جی۔ میرے سجنو، بیلیو، مترو، دو گلاں سن لو تے دو رباعیاں سن لو۔ اک بندہ درویش کول آیا، کہندا، بابا جی، تہاڈے کنے ای مرید نیں، مینوں وی کر لو۔ کہندے، پتر، پیار کیتا کدی؟ کہندا، نہیں جی۔ جا فیر پیار کر کے آ۔ اوہنے کہیا، جی کیہدے نال کراں؟ اوہنے کہیا، جیہدے نال مرضی کر لے، ساری دنیا پئی اے، پیار ای کرنا جی۔ اوہ گھردیاں نال وی پیار، گوانڈھیاں نال وی پیار، یاراں نال وی پیار۔ 3 کو سال پیار کر کے نا، لے میرا نکتہ اے، تسی مرید سمجھ گئے، انشاءاللہ دعا دیو گے۔ حضرات محترم، اوہ 3 سال رج کے پیار کر کے گیا، ہر اک نال پیار جی، بسم اللہ۔ ہیں، جے کوئی روڑا مار گیا فیر وی دعا۔ اوہ 3 کو سال بعد اپنے مرشد نوں جا کے کہندا، بابا جی میں ٹھیک ہو گیا۔ میں کی ہو گیا؟ ایہہ وی نہیں کہنا کہ میں ٹھیک ہو گیا، ایہہ وی نہیں کہنا کہ میں انج ہو گیا، بس میں لاہ دینی نالوں۔ کہندا، میں ٹھیک ہو گیا۔ درویش کہندا، پتر اوئے، توں ہالے وی ٹھیک نہیں ہویا۔ اوہنے کہیا، بابا آپے تے کہندا سیں پیار کر کے آ، تے میں تے 3 سال رج کے پیار کیتا اے۔ ہائے، درویش اگوں پتہ کی فرماندے نیں؟ کہندے نیں، پتر اوئے، جیہڑا تینوں اندروں کہندا اے نا کہ میں ٹھیک ہو گیا، ایہنوں وی کڈھ کے آ۔ ہائے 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 ہائے، نعرہ حیدری۔ سجنو، بیلیو، مترو، مرشد کول ٹھیک ہو کے نہیں جانا۔ ہائے ہائے ہائے، مرشد کول گناہگار ہو کے جانا۔ جتھے پیر وارث شاہ فرماندے نیں، وارث شاہ جیہا گناہگار نہیں، بخشن ہار نہیں رب غفور جیہا۔ سجنو، بیلیو، مترو، میلہ لگا ہووے نا میلہ، تے میلے دے وچ فقیر دی بارگاہ ہوندی اے، تے بارگاہ کوئی وی ہووے نا، اوتھے لنگر وی رج کے لبھدا اے۔ میں اک میلے تے چلا گیا تے اوتھے اک بابا تے اوہ نا کوئی 14-15، بابا جی چنگا ڈشکرا بابا سی، اوہ 15 روٹیاں 14 کھا گیا۔ اک بندہ ملنگ آیا تے اوہنے نا اوہدے کولوں دال وی پھڑ لئی، روٹیاں وی پھڑ لئیاں۔ اک ملنگ پچھوں آیا، اوہنے کنڈ چ دھری، اوہنے کہیا، توں کدی میلیاں تے نہیں گیا؟ توں کدی میلے نہیں ویکھے؟ ایہہ کی کیتا ای؟ اوہ بغیر پچھے اینی دال کھا گیا، اینیاں روٹیاں کھا گیا۔ اوہ بابا کنڈ مل کے پتہ کی کہندا؟ کہندا، میں تے پنج چھ ہور کھانیاں، تسی کٹن ای لگ پئے او۔ ہیں؟ اوہنے کہیا، اچھا۔ نکتہ ایہدے وچ، نکتہ اے۔ اوہنے بابے نے کہیا، مارن کیوں ڈئے او؟ اوہنے کہیا، توں اینیاں کھا گیا، بس کر۔ حضرات محترم، جدوں اللہ دی راہ تے لنگر دئیے نا، ایہہ ذہن چ رکھ کے دئی دا اے۔ جدوں مرشد دے ناں دا لنگر دئیے نا، تے ایہہ ذہن چ رکھ کے دئی دا کہ اوہنے خرے کیہڑی شکل چ آ جانا اے۔ تیرے سمجھن دے صدقے۔ اوہ جس لے گل کیتی، کہندا، تہاڈے چوں میلہ کیہنے لوایا؟ کہندے، جی اوہ پیر بیٹھا سامنے۔ ہیں؟ اوہ پیر نے آکڑ کیتی تے انج سینے تے ہتھ مار کے کہندا، میں لوایا میلہ۔ ہیں؟ اوہ بابے دی اکھ لال ہو گئی تے اس پیر ول ویکھ کے پتہ کی کہندا؟ کہندا، بابا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بابا، گل ول توجہ اے۔ بابا، تیرے توں تے اک نہیں رجیا، توں میلہ کاہدا لایا؟ نہیں سمجھ لگی؟ کوئی زندگی چ اک نوں رجا، زندگی چ کوئی اک یار ایسا بنا جیہڑا تیرے دکھ درد دا ساتھی ہووے۔ مولا علی فرماندے نیں، جیہدا اک مخلص دوست اے نا، اوہ کدی غریب نہیں ہو سکدا۔ میرے سجنو، بیلیو، مترو، وارث شاہ حقیقی دی لین لذت پہلوں چکھ کے لون مجازیاں دا۔ اک ای ریکویسٹ تہاڈے اگے کرنی اے، گھر دے جیاں نال ناراض ہو کے، ماپیاں نال لڑ کے جدوں تسی مرشد کول جاندے او نا تے اوہدے پٹھے پاؤندے او، اوہنوں پتہ ہوندا اے، اس گل دا اوہنوں پتہ ہوندا اے، پیار اوہنے برابر ای کرنا اے، کیونکہ روڑی تے وی مینہ اونا ای اونج ای پیندا اے تے پھلاں تے وی اونج ای پیندا اے۔ صرف ظرف دا فرق اے، روڑی بو چھڈدی اے تے پھل خوشبو چھڈدے نیں۔ اوہ فقیر پیار سب نوں برابر کردا اے، اوہ اکو ای پلیٹ چ دیندا اے، اوہ لنگر وی اوہی دیندا اے، صرف ظرف دا فرق اے۔ کسے نوں پچاؤن دی جاچ اے، کسے نوں نہیں۔ حضرات محترم، اللہ تیرے مرشد دا سایہ سلامت رکھے، تیری وی خیر کرے، اس علاقے دی وی خیر کرے۔ تمام فقراء دا صدقہ اللہ تہانوں عزت تے برکت عطا فرمائے۔ سجنو، بیلیو، مترو، گلاں میرے کول ساری رات نہیں مکدیاں۔ اک رباعی سنو۔ سرکار فرماندے نیں، بھاویں لالاں دے نال وی بھرے جھولی۔ کیہدے نال؟ اوئے بوہے غیر دے دامن پھیلائی دا نہیں، ملے مرشد دے جوڑے دی خاک تینوں، اینوں سانبھ کے رکھ گوائی دا نہیں۔ او تیرے صدقے یا علی۔ اوئے ملے مرشد دے جوڑے دی خاک تینوں، اینوں سانبھ کے رکھ، گوائی دا نہیں۔ تے پیر رکھ کے عشق دے وچ پینڈے، فیر دوستا کدی گھبرائی دا نہیں۔ اوئے لینا دینا یارو مقدراں دا، بوہا پیر دا چھڈ کے جائی دا نہیں۔ لینا دینا یارو مقدراں دا، بوہا پیر دا چھڈ کے جائی دا نہیں۔ سدھا راستہ بندیا چھڈ کے تے، اوئے راس ترکلے نوں پایا ای ول یارا۔ ایہہ ولی ول کڈھا کے ول ہو گئے، توں کی ول اندر پایا ول یارا۔ او تینوں ول کڈھنے دا ول کوئی نہ، جا اوس دے ول جنوں ول یارا۔ فضل شاہ سبھے ول ول ہوسن، او جے رب ہوسی تیرے ول یارا۔ اکھ موت وی اے، اکھ زندگی وی۔ اوئے اکھ سارے وجود دی رکھ ہوندی، جس اکھ نے اکھ دی شرم رکھی، اوس اکھ دی زندگی وکھ ہوندی۔ تے دکھ اکھ دا لکھ ہزار نعمت، انھی اکھ دی شان نہیں ککھ ہوندی۔ دکھ اکھ دا لکھ ہزار نعمت، انھی اکھ دی شان نہیں ککھ ہوندی۔ اکھ دل دا پکھ سردار سائیاں، اوہ سچا دل ہووے تے سچی اکھ ہوندی۔ راضی مرشد دی ہو جا رضا اتے۔ اک بندہ درویش نوں بولدا، بابا تقویٰ کینوں کہندے نیں؟ کہندا، پتر، ساجن کے روٹھ جانے کے خوف کو تقویٰ کہتے ہیں۔ او کتے میرا یار نہ رس جائے۔ اللہ نے پتہ کی کہیا؟ تیرے چ ڈر نہ پیا، تیرے چ خوف نہ پیا، تے قرآن نوں توں پڑھ لینا، لیکن تینوں سمجھ نہیں لگنی، نہ اوہنے تینوں ہدایت کرنی۔ ہدایت قرآن پتہ کنوں کردا اے؟ جیہدے چ خوف ہووے، متقی جیہڑا ہووے۔ تقو، تقو کنوں کہندے نیں؟ کہ کتے نوں وی روڑا ماریاں، کتے میرا رب نہ رس جائے۔ ہیں؟ او اینا درد تے اینا خوف تیرے اندر ہوئے تے قرآن تینوں ہدایت دے گا۔ حضرات محترم، اپنی مرضی نال مرشد نوں نہیں منی دا، صرف ایہہ ویکھی دا کہ میرا یار کی چاہندا اے، او میرا دلدار کی چاہندا اے۔ راضی مرشد دی ہو جا رضا اتے، کم بنے نہ تیرا تے فیر آکھیں۔ او دیوا مرشد دی یاد دا بال سینے، جے کوئی روے ہنیرا تے فیر آکھیں۔ عشق نبی دی مرشد توں منگ دولت، او جے کوئی لٹے لٹیرا تے فیر آکھیں۔ خسرو وانگ توں ہو جا قربان بندیا، تیرا وسے نہ ویہڑا تے فیر آکھیں۔ دائم اقبال دائم شاہنامہ کربلا چ فرماندے نیں۔ میں ڈاکٹر امین صاحب نوں گزارش کراں گا کہ تشریف لیاؤن۔ حنیف برکی صاحب، نہ نصیر سندھو صاحب مینوں نظر آ رہے نیں۔ بابا جی، بھائی عمران وی کہہ رہے سن تے تسی تشریف لے آؤ، حنیف صاحب، ڈاکٹر صاحب۔ دائم اقبال دائم فرماندے نیں، جنہاں شاہنامہ کربلا لکھیا، میرے پاپ نہ صاحبا کریں ننگے، کوئی میں ورگا کج مج وی نہیں۔ اس کوڑ مکان فنا اندر رہن کل وی نہیں تے اج وی نہیں۔ خالی روزے نماز زکوٰۃ کولوں کیتا مکے شریف دا حج وی نہیں۔ ایہہ چارے کنیاں مالکا ہین خالی، کوئی ناز نخرہ سج دھج وی نہیں۔ کیویں روڑ پتھر رولاں دانیاں تھی، میرے ہتھ عرفان دا چھج وی نہیں۔ ایہہ دنیا دین اندر تیرے باجھ مولا، پردہ بندے دا کوئی سکدا کج وی نہیں۔ نہ میں زندگی دا کجھ قدر جاتا، سنی موت دے شیر دی گج وی نہیں۔ جے میں وچ گناہ مشہور ہویا، تیرے فضل جیہا کدھرے وج وی نہیں۔ آیا منہ کالا لے کے بوہے تیرے، میں ورگا کوئی ہور نلج وی نہیں۔ اللہ پاک تے باجھ رسول عربی، کسے دائم دی رکھنی لج وی نہیں۔ لے سوہنیا، پنجتن پاک دی بارگاہ دے وچ میں دو شعر تیرے سامنے پیش کرن لگا انشاءاللہ۔ بسم اللہ جی، ڈاکٹر امین صاحب قصور توں تھے، شیخم توں تشریف لے آئے نیں پوری سنگت دے نال، تناں چونہہ گڈیاں تے اسی وی انہاں دے پچھے ہی آئے آں، انہاں دے نال ہی آئے آں۔ تے ایہہ اوہ ہستی نیں جیہڑے قصور چ پیر سید وارث شاہ سرکار دا بہت وڈا میلہ، لواندے نیں، ایہناں دی آمد چ اک نعرہ لگاؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اس سال وی 26 اکتوبر نوں انشاءاللہ بہت وڈا میلہ، مختلف شہراں توں لوک آؤندے نیں اور پیر سید وارث شاہ سرکار دا اوتھے انج دا مقام ہوندا اے، انج دا سٹیج سجدا اے، کوئی بندہ پچھان ای نہیں سکدا کہ میں جنڈیالے کھلوتا واں یا تھیہ شیخم چ کھلوتا۔ جی، دعا ہے مالک کائنات ڈاکٹر امین صاحب نوں اللہ عزت تے برکت عطا فرمائے۔